جیویں میں آپ سوہنا، ایویں میریاں گلاں وی سوہنیاں، مٹھیاں، پیاریاں نو۔ ایہہ آہندے نو گلاں سنن والے اوہ بندے جیہڑے کہ مینوں کمنٹ وی کردے نیں، پیار وی کردے نو۔ بھراوو، میں جتھے اج ودا، ایہہ ہے میلہ چنگو والا، چنگ سرکار ہو۔ ایہہ میلہ ہن دا نہیں، نکے نکے بال ہوندے ہن، نال نہر آ، اوتھے ایہہ میلہ لگدا۔ تے دوروں دوروں اس میلے تے دنیا آندی آ۔ جیہڑے ایہہ میلے نو، ایہہ ساڈی پنجابی ثقافت دی بہت وڈی پہچان ہے نو۔ ماشاءاللہ۔ کیونکہ ایہہ میلے آ نو تے اسی پنجابی انہاں میلیاں دے سر تے جیندے ودے آں۔ اس میلے تے جلیبی والیاں دکاناں وی ہے نو، کھڈونے وی بال لیندے نو، کھڈونے والیاں دکاناں وی ہے نو، نال جیہڑے ڈھول والے نو، اوہ ایتھے آئے ہوئے نو، گھمر وی ہوندی ہے، ہور بڑیاں بڑیاں کھیڈاں ہوندیاں نو، تے کل کبڈی وی ہونا ہے۔ تے اساں تہانوں کل جیہڑی کبڈی ہونا ہے، اج راتی گھوڑا ڈانس ہے تے ڈھولے وی آ نو۔ اور ڈھولے جٹاں دی پسند ہے۔ ایہہ تسی لازمی میلے ویکھے کرو۔ کل تہانوں جیہڑا ہے نا کبڈی دا میچ وکھاونا ہے۔ اوہ جیہڑے شیر جوان ہے نو آپس وچ زور لیندے نو تے بہوں حقیقت کمال کر چھڈدے۔ کبڈی کل لازمی ویکھنی ہے۔ ہن دیاں اتنیاں گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ بیلی تے آؤ میلہ ویکھیے۔ میں ہر پھر منڈی جانا۔ چلا جا، لے آنا۔ جی، رجوکا 1122۔ رجوکا 1122۔ ہاں جی، ٹک ٹاک۔